اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم نال اسیں اج 21واں پارہ شروع کیتا ہے۔ سورہ العنکبوت دی 45ویں آیہ مبارکہ۔ اے حبیب مکرم، تسی اوہ کتاب پڑھ کے سناؤ جیہڑی تہاڈے ول وحی دے ذریعے گھلی گئی ہے، تے نماز دی پابندی کرو۔ بلا شک نماز بے حیائی تے بریائی توں ڈھکدی ہے، تے حقیقت وچ اللہ دا ذکر سب توں وڈا ہے، تے اللہ انہاں کماں نوں جاندا ہے جیہڑے تسی کردے ہو۔ تے اے ایمان والیو، کتاب والیاں نال نہ جھگڑا کیتا کرو، پر اجیہے ڈھنگ نال جیہڑا چنگا ہووے، سوائے انہاں لوکاں دے جنہاں نے انہاں وچوں ظلم کیتا ہے، تے انہاں نوں آکھ دیو بھئی اسیں کتاب اتے ایمان لیائے ہاں جیہڑی ساڈے ول گھلی گئی ہے تے جیہڑی تہاڈے ول گھلی گئی سی، تے ساڈا پوجیا جاون والا تے تہاڈا پوجیا جاون والا اک ہی ہے، تے اسیں اوہدے ہی حکم اتے چلن والے ہاں۔ اگلی آیہ مبارک تے فرمایا، تے اسے ہی طرح اساں تہاڈے ول کتاب گھلی، تے جنہاں حق پچھانن والے لوکاں نوں اساں پہلوں توں کتاب دتی ہوئی سی، اوہ اس کتاب اتے ایمان لیاندے نیں، تے انہاں مکے والیاں وچوں وی اجیہے نیں جیہڑا ایہدے اتے ایمان لیاندے نیں، تے ساڈیاں آیتاں نوں نہ مننا بے ایماناں توں سوا کوئی نہیں کردا۔ صدق اللہ مولانا العظیم۔